جی، ویل ڈن۔ اکرم راہی صاحب وی کہندے تشریف لیائے، پنجاب دی ثقافت دی نشانی۔ ہاں جی، محمد اکرم راہی، ویلکم، جی آیاں نوں جی۔ اسیں کوشش کراں گے جی۔ لالہ عبیداللہ کمبوہ، شیر پنجاب دا اس نوجوان نوں خطاب ملیا۔ لالہ عبیداللہ کمبوہ کہندے، بدن گلواں تے جان ایہدے وچ بڑی آ، کوڈی دے میدان وچ گڈی ایہدی چڑھی آ، جدھر آندا جاندا لوکی ویکھدے ای رہندے نیں۔ ایہہ عبیداللہ، لوکی لالہ لالہ کہندے نیں، لوکی لالہ لالہ کہندے۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ نیں جی، ایران دی ٹیم دا نوجوان کھڈاری، چل جوانا پا کبڈی، اسلامک ریپبلک آف ایران، چشم ما روشن، دل ما شاد، شیر احمد، شیر احمد، شیر احمد، شیر احمد۔ چل جوانا، آغا مرتضیٰ شہیدی اور مجید بہرامی دی کیتی ہوئی ٹیم تیار۔ اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا۔ جیہڑا چنگا لگدا توں ہتھ اوس نوں لا۔ 2 نمبر توں نوجوان نکل کے لگا، بغلاں بھرنے دی کوشش کیتی۔ پوائنٹ ایران، ایران۔ کہندا میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ جی سیوک شیرگڑھ۔ میں لڈو ونڈ دی کچہریوں آواں، جے پہلی پیشی یار چھٹ جائے۔ باقی پہلا نمبر ایران والے گبھروآں نے جوڑ دتا ہے۔ اس میں خوبصورت جیہا میچ، ہلکی جیہی سٹ کھڈاری دے لگی ہے۔ جو بات دوا سے ہو نہ سکے، وہ بات دعا سے ہوتی ہے۔ دعاواں کریا کرو ایہناں کھڈاریاں دے لئی، کسے وی کھڈاری دے کدے تتی وا نہ لگے۔ کبڈی والے پھل ایداں ہی میداناں دے وچ ٹہکدے رہن کہ ساڈیاں تے یار دعاواں نیں، تہاڈی ہستی مستی قائم رہے، ساڈیاں تے سدا دعاواں نیں، تہاڈی ہستی مستی قائم رہے۔ اک پاسے ٹیم پاکستان وائٹ دی تے دوسرے پاسے کھڈاری جیہڑے ایران دے۔ اج دی تریک دا پہلا میچ 13 جنوری 2019، اج لوہڑی دا دن وی جیہڑا پورے بھارت تے پاکستان دے وچ نہیں، پوری دنیا دے وچ منایا جا رہیا ہے، جتھے وی پنجابی نوں پیار کرن والے لوک وسدے ہے۔ لو میچ دے نال فیر جڑیے۔ اگلی ریڈ میدان دے وچ اس ویلے شہرام شاہد بھٹو پاؤن دے لئی ودھدا ہویا۔ بھٹو دی میدان دے وچ کبڈی پین جا رہی ہے۔ ایہدی چڑھت وکھری ہے، ایہنے نان سٹاپ کبڈیاں پائیاں ہے۔ فیصل آباد وی بلے بلے کروائی، بلے بلے بہاولپور وی کروائی، ایہنے ساہیوال وی کہندے وڈے وڈے نمبر اپنی ٹیم دے حصے، وڈے وڈے جافیاں دے ورودھ کبڈیاں پا کے جیتے ہے۔ لو نمبر اس ویلے ایران دی ٹیم دے حصے ہے۔ سامنے میرے مترو امید محمدی آ گیا کبڈی پاؤن دے لئی۔ ایہدا انداز وکھرا ہے، ایہدا ہیئر سٹائل وی وکھرا ہے کہ گل گل وچ نخرا یارو، ڈفرنٹ جیہا منڈا اے، گل گل وچ نخرا یارو، ڈفرنٹ جیہا منڈا اے۔ ڈفرنٹ جیہے کھڈاری دی اس ویلے میدان دے وچ کبڈی پین جا رہی ہے۔ لے بئی ملک صفدر شاہ، فیر آ جا مائیک دے اتے۔ زندہ باد جی۔ ایدھر امید محمدی نمبر دا وادھا کر کے پچھے ہٹیا۔ نفیس گجر نال ٹکر ہوئی سی۔ اج سہ ملکی ٹاکرے دیاں فائنل کھیڈاں اج ہون ڈئیاں۔ اج چھیکڑ دا دیہاڑ ہے۔ کبڈی پائے گا محمد عرفان مانا جٹ۔ شیراں جیہی ٹور ہے، طریقے بول چال دے۔ ساڈے وانگ جین دے تے شوق لوکی پالدے، ساڈے وانگ جین دے۔ ایہہ ٹکر ہوئی آ امیر مقدم، پر چاہے کہ جٹ کو روکنا مشکل ہی نہیں، ناممکن بھی ہے۔ نمبر مانے جٹ دا، نمبر مانے جٹ دا۔ کبڈی پاؤن واسطے رومان عباسی، اچے لمے قد دے نال نوجوان۔ ایس ٹائم اودھر مانی ملی تے نفیس گجر کنیاں بنھ کے کھلو گئے نیں۔ ایہہ ویکھاں گے کہ کی بندا اے۔ اور سٹیج دے اپر تشریف فرما نیں میاں محمد اسلم اقبال صاحب، صوبائی وزیر صنعت و سرمایہ کاری، چیئرمین پنجاب کبڈی ایسوسی ایشن۔ ہے بگا نشو، گورا رنگ منڈے دا، نمبر لے کے پچھاں ہٹیا۔ ہاں جی، اور میرا ویرا سیوک شیر گڑھیا۔ لالا سیف اللہ، لالا عابد اللہ کمبوہ، لالا سیف اللہ دی کھیڈ دا ہے، ایہہ لالا عابد اللہ کمبوہ ہے۔ ایہدی کہندے کینیڈا دے وچ وی چڑھائی ہے، ایہدی انڈیا دے وچ وی چڑھت ہے۔ تیری چاچی ہے کینیڈا نی، توں پاویں سوٹ ٹیڈھا، اکو کڑتے چ دن کٹے پت جٹ دا۔ تیری چاچی ہے کینیڈا نی، توں پاویں سوٹ ٹیڈھا، اکو کڑتے چ دن کٹے پت جٹ دا۔ ایہنے کینیڈا دے وچ وی بلے بلے کروائی ہے۔ لو سامنے میرے مترو افشین نعمتی، ایران والا گبھرو کبڈی پاؤن دے لئی ودھیا ہویا ہے۔ پاکستان دی وائٹ ٹیم دے چار جافی انتظار کردے ہے۔ لو ویکھیے سامنے فاضل حق فیصلے دے رہیا اے وی نمبر کہندے ڈھابی دے حصے اے۔ نہیں فہد ورگے ویراں دا وی دھنواد اے۔ لو میرے مترو، فیر اس سمیں میدان دے وچ بھٹو فیر آ گیا کبڈی پاؤن دے لئی، بھٹو فیر آ گیا کبڈی پاؤن دے لئی۔ ایہنے بلے بلے کروائی اے، ایہدی چڑھائی وکھری اے۔ لو فیر نمبر کہندے پاکستان دی ٹیم دے حصے اے، پاکستان دی ٹیم دے لئی نمبر جڑدا ہویا۔ محمدی دی فیر کبڈی پے رہی اے۔ ہاں جی، امید محمدی فیر کبڈی دے اوپر۔ کہندا چنا رل نچیے گائیے، کہیے مٹھے بول، دھرتی اتے پین دھمالاں، امبروں وجن ڈھول، دھرتی اتے پین دھمالاں۔ ایلے جٹ نوں ٹچ مارن دی گل کیتی۔ فضل حق گجر دا اشارہ کہ نمبر ایہہ آؤ مل ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال تاڑیاں مارو اک واری ببر شیر دیاں۔ صدقے جاواں نوجواناں، تینوں رب دیاں رکھاں۔ اور ڈی جی سپورٹس پنجاب بورڈ یقیناً سواد لے رہے ہون گے۔ ویل ڈن زندہ باد۔ اور محترم جناب چوہدری اسلم اقبال صاحب، صوبائی وزیر، سواد لین ڈئے نیں۔ کبڈی پین واسطے نوجوان محمد عرفان مانا جٹ۔ کہندا جنہاں پانیاں چ لاؤن لوکی تاریاں، اوہ پانی اساں پیتے ہوئے نیں، سر کڈھویں ریکارڈ قائم کیتے ہوئے نیں۔ ایشین کبڈی چیمپئن شپ دا پاکستان دا جیتو کپتان آ جاندا ای شوکدا اے۔ نمبر محمد عرفان مانے جٹ دا۔ اور ساڈے کول موجود نیں پنجاب دی سر کڈھویں آواز محترم سردار سنتوش سنگھ منڈیر صاحب۔ جاندے نیں کہ دنیا دے اوپر جتھے جتھے پنجابی بولی تے سمجھی جاندی ہے، اکرم راہی ساڈے لوک فنکار میرے سٹیج دی رونق بنے ہوئے نیں، میچ توں بعد پرفارم وی کرن گے۔ کہندے نیں کہ ویہلے اسیں آں تے ٹینشن لوکاں نوں۔ جناب اکرم راہی صاحب، خوش آمدید، جی آیاں نوں، ویلکم، بخیر راغلے۔ کبڈی لالے دی پین لگی ہے جی، لالا عبیداللہ کمبوہ تے لالا پیور پنجابی تے رکھدا ٹھاٹھ نوابی، کسے نوں ہتھ کی پاؤنا، ایہنے تے ٹور نہ جیونا۔ ڈی جی سپورٹس ندیم سرور صاحب اور محترم ندیم محبوب صاحب، سیکرٹری سپورٹس، جناب دیاں محبتاں دا بہت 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 زیادہ شکریہ کہ کھیڈاں the promotion واسطے، کھیڈاں دے ودھا واسطے محنت کیتی ہے۔ پاکستان کبڈی فیڈریشن نوں سلام پیش کردے ہاں، پنجاب کبڈی ایسوسی ایشن نوں، اور ساڈے پریزیڈنٹ وی تشریف فرما نیں چوہدری شافع حسین صاحب۔ ویل ڈن، زندہ باد جی، زندہ باد، زندہ باد جی۔ اور میرے متر سوربھ تھیانہ صاحب، رائل کنگ کبڈی کلب والے لائیو نظارہ کردے پئے نیں، ایہناں دیاں محبتاں دا بہت شکریہ کہ کبڈی دے وڈیاں پروموٹراں جنہاں دا نام آؤندا ہے، ایہناں دی۔ ایدھر کوئی کنڈی پے گئی ہے منڈے نوں۔ اور چکیا بھار تولیا، کہندا پھس گئی جان جگر دے اندر، جیوں ویلن وچ گنا، راہ نوں کاہن راؤ محمد، جے روے تے منا، جے روے تے منا۔ ہاں جی، سوربھ تھیانہ جی، تسیں فیس بک تے ساڈے سوشل میڈیا دے نال جڑے ہوئے ہو، تہاڈے پیار دا بہت شکریہ۔ کینیڈا دے وچ بہہ کے متر نظارہ کردے پئے نیں۔ اج پوری دنیا اس ٹاکرے نوں ویہندی پئی ہے۔ دنیا کبڈی دے وڈے پروموٹر رائل کنگ کبڈی کلب والے چوہدری محمد عمران صاحب یو ایس والے، سوربھ تھیانہ صاحب، لکی کوالی صاحب متر نظارہ کردے پئے نیں۔ بہت شکریہ۔ لو جی، اگلیاں گلاں طیب شاہ گیلانی صاحب۔ لو جی، اک واری تاڑیاں مارو پیراں توں کھڑے ہو کے، دوناں ٹیماں دے 7-7 پوائنٹ برابر۔ ہاں، 7 پوائنٹ ایران، 7 پوائنٹ پاکستان۔ وائیڈ تے کوڈی دے وچ گیا اک واری فیر بھٹو، شہرام ساجد بھٹو، 5 فٹ 1 انچ قد، 85 کلو بھار۔ جیو بھٹو، ایہدے نال ہی پوائنٹ ہو گیا، 8 پوائنٹ پاکستان وائٹ اور 7 point Islamic republic of Iran. چل جوانا، ایران دا نوجوان کبڈی دے اتے وارے تے بھاری جیہا سریر آ، پہلوانی سریر آ، چیتے طرح کھراریاں ہوئیاں باہاں، چار جاپھیاں چوں ویکھو کیہڑا پورے ہو کے لیندا۔ اس نوجوان نوں ٹچ ہویا، لیکن فضل حق گجر دا اشارہ کہ ڈبل ٹچ ہے، کوئی مل نہیں پیندا کارتوس چلے دا۔ کھیڈاں وچوں کھیڈ کبڈی، پر جپھا کلے کلے دا، جپھا کلے کلے دا۔ محمد عرفان مانا، ایہنوں جٹ لدھیانیہ وی کہندے آ، سیوک شیرگڑھ جی، لدھیانیے دے ناں توں ایہہ مشہور آ۔ کبڈی دے وارے تے گیا، ایہدے نال ہی پوائنٹ پوزیشن اک واری فیر 8-8 برابر ہو گئی آ۔ چل جٹ لدھیانیہ پا کبڈی، اسلامک ریپبلک آف ایران دے ٹیم کپتان دے نال ہویا اس دا ٹاکرا۔ گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہن تے نمبر اوہنے کھانا جیہڑا ہوؤ جان وچ بھارا۔ جیو جوانا جی۔ ہائے، کہندے فیر شیرپور جی، جے کوئی کڑی دلے شہر دی تے تے میں وی جٹ لدھیانے دا۔ جے توں کڑی دلی شہر دی تے میں وی جٹ لدھیانے دا۔ عباسی گیا، کبڈی دے اتے بھاری بھرکم شریر آ، موٹے موٹے پٹ تے جوان دا اچا لما شریر، کوٹھے جڈا قد، تے ویکھو کیہدے نال کردا ٹچ۔ ہلکا جیہا جھکیا، ڈراؤن، بغلاں بھریاں، ہائے بغلاں بھریاں سفنے اندر مینوں ماہی ملیا، تے میں گل وچ پا لئی باہاں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہائے ہائے ہائے، جی اوئے عباسی، پئی ہوئی کبڈی، لگدے ہوئے زور۔ جی، 30 سیکنڈاں دا سماں ٹک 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 کر کے بیت گیا۔ جی جی، ٹائم آؤٹ۔ ہاں، ٹائم آؤٹ فرام کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ جی، پوائنٹ پوزیشن ایس ویلے اسلامک ریپبلک آف ایران 8 پوائنٹ اور پاکستان وائٹ دی ٹیم دے 10 پوائنٹ۔ لالا عبیداللہ کمبوہ، شیر پنجاب دا اس نوجوان نوں خطاب ملیا۔ انگلینڈ دی دھرتی دے وچوں بیسٹ ریڈر ڈکلیئر ہو کے آیا اور کینیڈا دے وچ وی پوریاں دھماں پائیاں ہوئیاں۔ ایس سال وی کینیڈا کبڈی کھیڈن جا رہیا۔ ہلکا جیہا جھکیا، کھچ کھچی تے پوائنٹ۔ پوائنٹ پوزیشن ایس ویلے 9 اور 10 دا چلدا ہویا مقابلہ۔ کہندے سیوک شیرگڑھیا، کہندے نہ کوئی ڈگری، نہ کوئی ڈپلومہ، نہ کوئی ایلٹ دی تیاری، کبڈی کھیڈ لے منڈیا، ٹکٹ مل جو کینیڈا والی، ٹکٹ مل جو کینیڈا والی۔ جی شیرگڑھیا۔ کھیڈ لو کبڈی منڈیو، جے جھوٹے لینے نیں جہازاں وچ چڑھ کے۔ گیلانی صاحب، باقی گلاں سچیاں اے۔ میچ پورا عین برابری تے کھیڈیا جا رہیا ہے۔ جیتو گا کون، اس میں انتظار ہے دنیا نوں۔ لوک شرطاں لائی بیٹھے اے وی اج بازی ایران والے منڈیاں نے مارنی ہے یا فیر لاہور دی دھرتی کہندے پاکستان دی وائٹ ٹیم دے کھڈاریاں نے بلے بلے کرواؤنی ہے۔ اور میچ جیہڑا اس سمیں کجھ پل دے لئی میدان دے وچ روکیا گیا ہے۔ بڑا خوبصورت نظارہ ساڈی کھیڈ کبڈی دا، پنجابیاں دی مان متی کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ، پنجابیاں دی ماں کھیڈ، جیہڑی کروڑاں روپیاں دے وچ نہیں کلی پجی، کروڑاں لوکاں دے دلاں دی رانی وی بن چکی ہے۔ اج لاہور دے وچ کھیڈی جا رہی ہے۔ گول جیہا دائرہ دوہاں دے وچ اس دی، چڑھ جاندا چاء جد کھڈاری وچ دسدی۔ پی ایم اسکندری آ گیا میرے مترو، ایران والا اس نے کبڈی پاؤن دے لئی کہ سورمے میداناں چ پھرن شوکدے، پھیر جداں ہن چلدے بندوق دے۔ ہر کوئی رہیا اج تک مترا، ویکھ چلدا لاہور والا کپ مترا، ویکھ چلدا لاہور والا کپ مترا۔ ایہہ نفیس گجر میرے مترو کردا کمال، واہ اوئے سوہنیا، پہلا پکڑا لگدی پینچی، اس نے گبھرو بلے بلے کروا رہیا ہے۔ کہ بیلیاں دے لاہنے چ سنیدا گبھرو ماڑا موٹا تاں رہوگا رولا گولا آلڑے۔ جے اگلا ہی ہک وچ وجدا ہے، فیر کرنا ہی پیندا اوہدا دھولا آلڑے۔ بیلیاں دے لاہنے چ سنیدا گبھرو۔ اس ویلے 10-10 برابر میرے مترو، پہلاں 7-7 برابر رہے سی، ہن 10-10 برابر ہوئے اے۔ لو فیر اس ویلے مانے جٹ دی کبڈی پے رہی ہے۔ مل پیار دا موڑ دوں جٹ نی، توں جج مورھے مکریں نہ۔ مل پیار دا موڑ دوں جٹ نی، جج مورھے مکریں نہ۔ ایہہ ہے عامر امیری، ایران والا اس ویلے کوشش کردا ہویا۔ پوائنٹ کہندے مانے جٹ نے جوڑ دتا ہے۔ اگلی ریڈ امید محمدی دی پے رہی ہے۔ اس ویلے دیکھیے کہ سامنے محمدی ایران والا ودھدا جا رہیا اگے ول۔ منڈا اگ دی لاٹ وانگوں نکلے، پاؤندا جدوں ریڈ مترو، جافیاں نوں جاوے کٹ ماردا، تکھا جو بلیڈ مترو، پٹال چڑھدے سرور بنا پیتیاں۔ کبڈی ایسی کھیڈ مترو۔ فیصل گجر اس ویلے پاکستان دا مقابلہ کردا ہویا تے اک پاسے محمدی، محمدی امید نمبر لے تریا ہے۔ واہ وے سوہنیا، واہ وے سوہنیا، بلے بلے گبھرو کروا رہیا ہے۔ 11 نمبر پاکستان دی وائٹ ٹیم دے تے 12، 11 ہی آ جیہڑے ایران دی ٹیم دے۔ ایدھرلے پاسے فیر بھٹو دی کبڈی پے رہی ہے تے گبھرو کرواؤندا بلے بلے۔ ویکھ لو، ویکھ لو، بھنیری وانگوں پھرے بھجدا، بھٹو ساؤن دے بدل وانگوں پھرے گجدا، منڈا ساؤن دے بدل وانگوں پھرے گجدا۔ لو اختر صاحب، آؤ فیر منڈے دی کبڈی دی کریے چرچا۔ بڑی مہربانی، شکریہ جناب۔ کہندے سدا میلے لگے رہن خوشیاں تے چاواں دے، رہن کھیڈدے کبڈی شیر پت ماواں دے۔ جتھے کناں وچ پیندا مٹھا سر ساز دا، ربا مکے نہ خزانہ میرے رنگلے پنجاب دا، ربا مکے نہ خزانہ میرے رنگلے پنجاب دا۔ لو جی، آپاں اگلی ریڈ دے نال جڑنے آں۔ ایس ویلے کبڈی کبڈی کردا ہویا گبھرو نوجوان، کہندے محمد عرفان مانا جٹ، کہ پت جٹ دا دھمال پاوے نچدا۔ توں بہہ جا بلو چھال مار کے، ٹانگا چلیا ای سیر کراؤن۔ نمبر ہویا جی محمد عرفان مانے جٹ دا، پاکستان وائٹ دا۔ ایس ویلے پاکستان وائٹ دے نمبر جو ہن 13 اور ایران دے نمبر ہن 12۔ چلدا ہویا کبڈی دا مقابلہ۔ اگے چارے سٹاپر پاکستان وائٹ دے تیار بر تیار۔ آپاں ویکھاں گے کیندے نال ہووے گا ٹچ، کون ڈک لین دی کوشش کرے گا جی۔ کہندا ساڈے ویلناں وانگ پٹ نیں تے ڈولے وانگ شتیر، اسیں تھمے رکھ طوفاناں دے تے پرفیکٹ ایہہ چیر۔ ساڈے کندھیاں اتے جھولدی یارو دیس قوم دی شان، اسیں گبھرو دیس پنجاب دے، سانوں جسیاں اتے مان۔ ملک بنیامین دی پائی ہوئی ریڈ، اگے ایران دے چارے جاپھی تیار بر تیار۔ بہت پھسواں مقابلہ ایس ویلے تیسری اور چوتھی پوزیشن دے لئی چلدا ہویا۔ اسلامی جمہوریہ ایران دی ٹیم اک سائیڈ تے اور مد مقابلہ ایس ویلے پاکستان وائٹ دی ٹیم۔ نمبر ہو گیا ملک بنیامین دا۔ ٹائم آؤٹ لیا جی ایران دی ٹیم نے۔ گل کرن گے استاد محترم طیب گیلانی صاحب۔ جی، ٹائم آؤٹ، ٹائم آؤٹ دے وچ پوائنٹ پوزیشن تسیں دیکھو، ایس وارے مقابلہ پھسیا ہویا، 13 اور 14 دا مقابلہ۔ 13 پوائنٹ ہیگے آ ایران دی ٹیم دے اور 14 پوائنٹ پاکستان دی ٹیم دے۔ کہندے میچ کبڈی دا اج ہونا، ڈولے پھڑکن منڈیاں دے، سب نے ہک دا زور اج لانا، بھیڑ جد ہونا سانھاں دا، کھڑ کے ویکھو کل زمانہ۔ پنجاب سپورٹس بورڈ والا کپ اوہیو چکن گے جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں، جنہاں دے ڈولیاں پٹاں وچ جاناں۔ اج کھادیاں خوراکاں دا تے کیتیاں ہوئیاں کسرتاں دا پتہ لگ جانا۔ جناب میاں محمد اقبال صاحب، میاں محمد اسلم اقبال صاحب، چیئرمین پنجاب کبڈی ایسوسی ایشن، صوبائی وزیر، اور جناب ندیم محبوب صاحب، سیکرٹری سپورٹس پنجاب، جناب ندیم سرور صاحب، ڈائریکٹر جنرل سپورٹس پنجاب، سارے، اور جناب محترم اکرم راہی صاحب، پنجاب دی آواز۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ جی آیاں نوں، اہلاً و سہلاً، مرحبا، بخیر آ گلے۔ لو جی، ایران دا گیا، نواں پروہنا گیا کبڈی دے اتے، نویں پروہنے دی پئی ہوئی ریڈ۔ اگے ویکھو چار جاپھی آ، کیہدے نال ٹچ کردا، کدی سجے کدی کھبے۔ پورے گراؤنڈ دے وچ اک چین جیہی بنائی ہوئی آ۔ لیکن دیکھ سر نفیس گجر اک کنی تے اور دوسری کنی دے اتے نوجوان لگا سامنے کھڑا ہو کے، چل جوانا، بغلاں بھرن دی کوشش کیتی اے۔ ہائے ہائے ہائے، دھکے توڑے سہنے پینے۔ جیو جوانا جی، اور پوائنٹ ایران دا۔ اک واری فیر تاڑیاں، 14-14 برابر۔ ہائے ہائے ہائے، ایڈے تکڑے مقابلے، ایڈے تکڑے مقابلے۔ اسیں سلام پیش کردے آں پاکستان کبڈی فیڈریشن اور پنجاب سپورٹس بورڈ دی انتظامیہ نوں، جنہاں نے پنجاب دی عوام واسطے ایڈے سوہنے مقابلے کروائے۔ بغلاں بھریاں، کوشش ہوئی، گتھم گتھا ہو گئے دونوں تے وج گیا للکارا۔ ہائے ہائے ہائے، کھچ پٹی گئی، کھچ پٹنی نالے لانی دھاک مترو، داء محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو، داء محنتاں دے نال آندے سارے کھا کے خوراک مترو۔ جی ملک صفدر شاہ۔ شکریہ جی۔ لو جی، محمد عرفان مانا جٹ اک نمبر لے کے پچھے ہٹیا۔ اگلی کبڈی پاؤن واسطے، سوری جی، نمبر سٹاپ لین دا ہی بھٹہ صاحب دا اشارہ۔ لو جی، ایران دے نمبر 15 نیں تے پاکستان وائٹ دے نمبر 14 نیں۔ اک واری تاڑیاں مار دیو، ویر کھیڈن آئے نیں کبڈی۔ امید محمدی دی، کہندا کھیڈ ہے کبڈی یارو زور تے جوانی دی، چڑھی ہوئی گڈی ایہدی پوری اسمانی جی۔ سانھاں والا بھیڑ ہوندا کلی کلی ریڈ تے، بن گئے سٹار منڈے ایہنوں کھیڈ کھیڈ کے۔ نوجوان نفیس گجر نے قینچی ماری ہے۔ اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے ونگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے، ایہدی وار نہ لنگھے۔ نمبر نفیس گجر دا، نمبر 15-15، نمبر بالکل برابر ہوئے پئے ایس ٹائم جی۔ ایس ٹائم کوئی فرق نہیں ہیگا بالکل جی۔ کبڈی پاؤن واسطے لالا عبیداللہ کمبوہ، اک واری فیر لالے دی پائی ہوئی کبڈی تے گڑ شکر کھنڈ گھیو لالا، جو لبھدا ای ایتھوں ڈھو لالا۔ وچ رنگ کمبوہ، تیری ہر پاسے خوشبو لالا، تیری ہر پاسے خوشبو لالا، تیرا ہر اک رنگ وچ رنگ کمبوہ، تیری ہر پاسے خوشبو لالا۔ اگلی کبڈی پاؤن واسطے اک واری فیر میں نوجوان ویہندا پیا میدان دے وچ، رومان عباسی سٹیج دے اُپر تشریف فرما، محترم سلیم اقبال صاحب، صوبائی وزیر، جناب دی محبت دا بہت شکریہ۔ سنت و سرمایہ کاری، چیئرمین پنجاب کبڈی ایسوسی ایشن، صدر پاکستان کبڈی فیڈریشن چوہدری شافع حسین صاحب، ویل ڈن۔ ایدھر لگا ہے منڈا نال، اک واری فیر مانی ملی نال ہوئی ہے ٹکر، جٹ نے راہ ملیا ہے۔ اودھر بگا نشو پنڈا ہے، کہندا گٹ پھڑیا منڈے نے، گھٹ کے پھڑ لیا جین جوگیا۔ میں وی تیری، بانہہ وی تیری، پر نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد بھٹو، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑھتی۔ ماں نے دلیریاں دی گڑھتی دے کے بھیجیا شیر نوں۔ نچدا ٹپدا لڈیاں پاؤندا پچھاں ہٹیا کہ نمبر 16-16 برابر سن اور اک نمبر دا فرق پا گیا بھٹو۔ پر کہندے نیں کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لنگھن سال برابر، تے وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اک نمبر دا فرق ہے، وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ ہاں جی سیوک شیرگڑھ جی۔ جی سیوک جی۔ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ لو، اس ویلے میرے مترو، فیر گبھرو اگلی کبڈی پاؤن دے لئی مانا جٹ آ گیا، مانا جٹ آ گیا میرے مترو کبڈی پاؤن دے لئی۔ اس ویلے پہلی ریڈ تے ایران والے چار کھڑے انتظار کردے آ کہ ویکھے لکھدے میں لوک ہتھاں باہاں توں بغیر، پہنچ چن تک جاندے لوکی راہاں توں بغیر۔ ایہہ کپتان ہے ایران دی ٹیم دا، جیہنے ہن مقابلہ کیتا ہے۔ حامد جراکی، حامد جراکی کوشش کردا ہویا، مانا جٹ نمبر لے تریا ہے۔ ہاردے نہیں ہوندے کدے مرد دلیر، بس حوصلے بنا کے تسیں بمب رکھیو۔ ایران والے اک دن جتو گے ضرور، جاری کبڈی والی جنگ رکھیو۔ تسیں جتو گے ضرور، جاری کبڈی والی جنگ رکھیو۔ لو، اودھرلے پاسے فیر محمد حسن زادے دی اس ویلے کبڈی پے رہی ہے۔ ایران والے گبھرو دی پئی ریڈ تے چار اس ویلے انتظار کردے میرے مترو، پاکستان دی وائی ٹیم دے کھڈاری۔ اس ویلے کھبے سجے اتے تھلے لگی قینچی، لگیا زور، گبھرو کمال کردا ہویا۔ واہ وے سوہنیا، تینوں بھجیاں جان نئیں دینا وے، بہتیاں مزاجاں والیا، تینوں بھجیاں جان نئیں دینا۔ کیلا جٹ نے اس ویلے جپھا لا دتا ہے۔ واہ وے گبھروآ، جٹ نے بلے بلے کروائی ہے۔ ایران دی ٹیم دے 17 نمبر تے پاکستان دی وائی ٹیم دے 19 نمبر۔ دو نمبراں دی لیڈ جیہڑی اس کھیڈ دے ختم ہون تک ہن تک۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ طور تے میں دھنواد کردا ساڈے محمد رانا سرور جی، جنرل سیکرٹری ایشین اتے پاکستان کبڈی فیڈریشن، تے ساڈے محمد ندیم سرور جی، بہت ہی ستکارجوگ شخصیت، ڈائریکٹر جنرل سپورٹس پنجاب، تے ساڈے پنجاب کبڈی ایسوسی ایشن توں طاہر جٹ جی، ڈپٹی ڈائریکٹر سپورٹس ساڈے نظامی صاحب۔ لو، میدان دے وچ سیکنڈ ہاف دی شروعات ہون جا رہی ہے ایران تے پاکستان وائٹ دیاں ٹیماں دے درمیان۔ اس ویلے مقابلہ جیہڑا شروع ہو چکا ہے میرے مترو۔ لو، سامنے کبڈی پاؤن دے لئی اس ویلے ایران والا گبھرو ودھدا جا رہیا میدان دے وچ اگے ول۔ اس ویلے پئی ہوئی حسن زادے دی ریڈ تے چار کھڑے انتظار کردے آ۔ کھڑے مارن تھاپیاں بئی توکی لکھاں جواراں لالی۔ لوکی گلاں کرن کھڑے بھیما مندر مڑ نہ خالی۔ سیوک واہگہ ملکیاں دا لاؤندا جپھے گرمی کھا کے۔ سنگھ پھس گئے کنڈیاں دے مترو بہہ جاؤ گوڈی لا کے۔ لالے سیف اللہ نے کوشش کیتی ہے۔ نمبر کہندے ریڈر دے حصے ہے۔ پاکستان والے بولدے آ کہ نمبر کبڈر دے حصے ہے۔ سیکرٹری احساس جی وشیش طور تے آئے ہے ساڈے مسٹر ندیم محبوب جی۔ واہ، کیا بات ہے، بہت بہت دھنواد ہے۔ سیکرٹری پنجاب سپورٹس وشیش طور تے اس کبڈی کپ دے نال جڑے آ، دھنواد، جی آیاں نوں۔ لالا عابد اللہ کمبوہ دی اس ویلے کبڈی پے رہی ہے۔ لالا عابد اللہ کمبوہ، دنیا دا مہان کھڈاری، اس ویلے اک ہور پوائنٹ اپنی ٹیم دے حصے کردا ہویا۔ بڑا تکڑا میچ کھیڈیا جا رہیا ہے کہ مسجد میری کیوں توں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ صدیاں وانگوں اج وی کجھ نہیں جانا مسجد مندر دا۔ خون تے لگنا تیرے میرے خنجر نوں۔ مسجد میری کیوں توں ڈھاویں، میں کیوں توڑاں مندر نوں۔ آ جا دوویں بہہ کے پڑھیے اک دوجے دے اندر نوں۔ واہ اوئے گبھروآ، اس ویلے نعمتی نے نمبر دا وادھا کر دتا اے۔ ہسدا جیہا، ٹپدا جیہا، نچدا جیہا ہویا گبھرو اک ہور پوائنٹ اپنی ٹیم دے حصے کر گیا اے۔ اگلی کبڈی پاؤن دے لئی عرفان مانا جٹ۔ ایہدی ہر تھاں تے بڑی چڑھائی اے۔ ایہہ کپتان وی اے کہندے پاکستان the white team دا، اک کیپٹن منڈا کبڈی دا، میرے دل تے کبڈی پا گیا۔ ایدھر وی کپتان، کپتان اودھر وی ایران والا میرے مترو، حامد جراکی مقابلہ کردا ہویا۔ اج تے کپتان دی کپتان دے نال ٹکر اے۔ ایہہ لاہور دی دھرتی اے۔ لہندے پنجاب والے کہندے وی پنجاب دا دل اے لاہور، چڑھدے پنجاب والے کہندے وی چنڈی گڑھ چڑھدے پنجاب دا دل اے۔ لو میرے مترو، پہلی ریڈ تے گلانی صاحب آؤن گے مائیک دے اتے۔ اگلی ریڈ، چند چھوٹے جیہے قد دا نوجوان ایران دا کھلاڑی، پوائنٹ اک واری فیر پاکستان دے حصے آ گیا۔ ایہدے نال ہی پوائنٹ پوزیشن کچھ اس طرح دی ہو گئی آ، 19 پوائنٹ ایران اور 22 پوائنٹ ہیگے آ پاکستان دی وائٹ دی ٹیم دے۔ شہرام ساجد بھٹو، نوجوان کھڈاری پاکستان دا، انٹرنیشنل کھڈاری آ، تیز ترین ریڈر آ۔ حامد زیرک نوں ٹچ کرنے دی کوشش کیتی آ اور پوائنٹ بھٹو دا، پوائنٹ بھٹو دا۔ کہندے نی پھیتا، پھیتا، پھیتا۔ ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ ماہی ساڈا نکا جیہا، اسیں کھچ کے برابر کیتا۔ چل ایران دا بھاری بھرکم سریر، پہلوانی جیہا سریر آ، امید محمدی کبڈی دے اتے آ۔ چار جاپھیاں دی اگے سنگلی بنی ہوئی آ، ویکھو کیہدے نال ہوندا ٹچ۔ ہاف ٹائم دے وچ اکرم راہی صاحب بہت سوہنیاں گلاں کر کے گئے، لیکن ہلکا جیہا چکیا پچھاں ہٹ رہی۔ جواناں نوں مان جوانی دا، منڈے دی انگل کھڑی پئی دسدی اے کہ ددھ چگیا بوریاں دا۔ ایہدے نال ہی پوائنٹ پوزیشن جیہڑی آ، بورڈ دس رہیا کہ 20 اور 23 دا مقابلہ چل رہیا۔ بنیامین ملک، ویکھو پاکستان واسطے نمبر دا وادھا کردا یا ایرانی کھلاڑی اگوں ڈکن دی کوشش کردا۔ گائز، جیو جوانا جی، تاڑی ہونی چاہیدی اک واری بنیامین دے ناں دی۔ بہت سوہنا پوائنٹ حاصل کیتا۔ ایہدے نال ہی 24 پوائنٹ ہو گئے آ ملک بنیامین دے۔ ہاں جی، اک واری فیر ریڈ دے اتے چل جوانا امیر مقدم ریڈ دے اتے، چار جاپھی آ، نفیس گجر، دوسری کنی تے لالا سیف اللہ کمبوہ، لالا عبید اللہ کمبوہ دا چھوٹا ویرا، اک ویر ریڈ تے تے اک جاپھی تے۔ جی اے نفیس گجر، جی اے، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ ایران دا۔ ایہدے نال ہی ایران دے پوائنٹ ہو گئے جی 21 اور 24۔ جی اکرم راہی صاحب کہہ کے گئے سی، ملک صفدر، کہ جیہڑے سورج چڑھدے نیں اوہ لہندے وی نیں۔ اس لئی میں کہنا کہ چڑھدے سورج ڈھلدے ویکھے، بجھے دیوے بلدے ویکھے، ہیرے دا کوئی مل نہ تارے، کھوٹے سکے چلدے ویکھے۔ جنہاں دا دنیا تے وی کوئی نہیں، اوہ پتر وی پلدے ویکھے، اوہدی رحمت دے نال بندے پانی اتے چلدے ویکھے۔ لوکی کہندے دال نہیں گلدی، میں تے پتھر وی گلدے ویکھے۔ جنہاں قدر نہ کیتی یار دی بلھیا، اوہ خالی ہتھ ملدے ویکھے، اوہ خالی ہتھ ملدے ویکھے۔ چل ایرانی نوجوان، پوائنٹ پوزیشن 21 اور 25 دا چلدا ہویا مقابلہ ایران دا۔ جی عباسی، عباسی دی پئی ہوئی کبڈی، لالا سیف اللہ کمبوہ نے کوشش کیتی، لیکن نفیس گجر نے پکڑیا۔ کہندے رب نے دتیاں گاجراں تے وچے ہی رمبا رکھ۔ رب دتیاں گاجراں۔ ملک راشد، ملک راشد پنجاب دا مان سوہنا، جیہنوں ویکھیاں سینہ ٹھر جاندا۔ عرفان مانا جدوں آوے ریڈ اتے، جاپھی جد وی ہووے ڈر جاندا۔ اگلی گل کرے گا ملک صفدر۔ چل بئی سوہنیا، پا ہاں کبڈی۔ کبڈی پائے گا محمد عارف سیال، ساہیوال دی دھرتی ہے منڈے دی۔ کہندے اج ایڈے سخت سوال نہ پچھو، اج کل ساڈا حال نہ پچھو۔ سوچ ہلارے کھا جاندی اے، قسمیں نی چال نہ پچھو، قسمیں۔ ساہیوال دا شیر اک واری فیر پاکستان۔ ہائے، کہندا ویہلے ہسیاں تے دل چوں لوکاں نوں۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے اور کبڈی دے جنے وی پیجز نیں، کبڈی دا عشق، کبڈی شان پنجابیاں دی، بھرپور طور تے کوآپریٹ کیتا۔ ایہہ کبڈی شان پنجابیاں دی، شوق پنجابی والے، کبڈی پاکستان والے، سوشل میڈیا کبڈی دا، ایہناں نوں سلام پیش کردے آں۔ اودھر پئی کبڈی، ایہہ نوجوان حامد اور چڑھ گیا اتے، کہندا اوئے سجن راضی ہو جاوے فیر وی۔ او رولا نہیں پائی دا پاگلا، سجن راضی ہو جاوے فیر وی۔ رولا نہیں پائی دا پاگلا۔ نمبر جاپھی دا، نمبر۔ گجر، لالا سیف اللہ کمبوہ نمبر دا کر کے آیا وادھا۔ 28 نمبر پاکستان وائٹ اور 21 نمبر ایران دے۔ اس ٹائم 7 نمبر دی لیڈ ہے۔ سٹیج دے اوپر محترم چوہدری کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تے اڈو اڈ رسوئیاں ہوئیاں۔ جڑدے آپاں کھیڈ دے نال۔ نوجوان محمد عرفان، میں چھوٹا مہانا کہندے نوجوان نوں۔ اس ٹائم ایہہ چھوٹے مہانے دی کبڈی ہے۔ ایہہ گبھرو کبڈی، کبڈی، کبڈی الاپدا اس ٹائم چوہاں دا متھا لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ 2 نمبر تے منڈا لگا ہے، پر نو، don't touch me, میرے بالکل قریب نہ آؤ۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے گبھرو پولے پولے پب دھردا جاندا ہے۔ ایہہ سیکرٹری صاحب تشریف فرما نیں۔ انج ٹردا ہے گبھرو جیویں جٹ شٹالے دیاں کرماں نہیں مِندے۔ بلے بلے تیرے نخرے دے صدقے جاواں، جاندے کیا ہے۔ اوہ پے گئی جپھی، بلے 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 بلے۔ کہندا اک اک ملنا چیتے کیتا، اج میں تینوں رج کے ملیا، اج میں تینوں رج کے ملیا۔ منڈے نے نمبر دا کیتا ہے وادھا۔ صدقے جاواں نوجوان جاپھی، اگوں پراٹھے جاپھی نظر نہیں آ رہیا مینوں۔ اک اور نفیس گجر دا۔ لالا سیف اللہ کمبوہ، لالے عبیداللہ، چھوٹا ویرا اسلم کمبوہ دا ببر شیر اک نمبر دا ہور وادھا کر گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان دا نام ہے محمد عرفان مہانا جٹ۔ چل پئی سوہنیا پا ہاں کبڈی جٹا، کہ جٹ چ جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا ایتھوں ہور مترو۔ سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، وے میں تیرے اتے شرطاں نیں لا رکھیاں، وے میں تیرے اتے شرطاں نیں لا رکھیاں۔ وے میں تیرے اتے شرطاں نیں لا رکھیاں۔ سردر وی گلاں ٹکانے لا دیندا ہے۔ لو میرے مترو، فیر اس ویلے کبڈی پین جا رہی ہے ایران والے گبھرو دی۔ ایہنوں حسن زادے کہندے اے، محمد حسن زادے دی اس ویلے کبڈی پے رہی ہے۔ تے کھڑے چار میرے مترو پاکستان وائٹ ٹیم دے۔ کبڈی شان پنجابیاں دی، پاکستان دا اوہ پرسدھ کبڈی the page, اوہ ویب سائٹ جیہنے چلدے ہوئے میچاں دا نظارہ پوری دنیا نوں وکھایا ہے۔ وشیش طور تے کبڈی شان پنجابیاں the page والے ویراں دا وی آپاں دھنواد کریے۔ لو ایدھرلے پاسے فیر کبڈی پاؤن دے لئی اس ویلے گبھرو پاکستان دی وائٹ ٹیم دا ودھیا ہے اگے ول۔ چار کھڑے میرے مترو، ماردے پٹاں تے تھاپیاں۔ لو کرواؤندا گبھرو بلے بلے۔ مصطفیٰ فہیمی اس ویلے کھبے سجے اتے تھلے، کہ دکھ نوں جرنا، سچ تے اڑنا، کسے نہیں مرنا، جنے کھنے تے بسدا نہیں ہوندا۔ عارف سیال اس ویلے نمبر لے تریا۔ ایہہ ہے عارف سیال میرے مترو، بڑے ودھیا پوائنٹ the وادھا کردا ہویا۔ کہ چھوٹے چھوٹے جھکھڑاں توں تھمدے طوفان نی، ٹھیڈے کھان نال کدے رکدا جہان نی۔ رکھ حوصلہ توں، ایویں دل نہیں ڈولائی دا، پوڑی پوڑی چڑھ کے ہی منزلاں نوں پائی دا، پوڑی پوڑی چڑھ کے ہی منزلاں نوں پائی دا۔ اس ویلے محمدی دی کبڈی پے رہی ہے۔ امید محمدی پورا نام ہے اس نوجوان کھڈاری دا، جیہنے ہن بلے بلے کروائی ہے۔ کہ موڈھے اتے شیر مکدا، پاٹی اتے مور نچدا، پاؤندا اے کبڈی بلیے، ویکھ منڈا ای شوقین جٹ دا، پاؤندا اے کبڈی بلیے، ویکھ منڈا ای شوقین جٹ دا۔ بڑا ودھیا میچ کھیڈیا جا رہیا ہے۔ ایران دی ٹیم دے 24 نمبر، پاکستان دی وائٹ ٹیم دے 31 نمبر۔ اس وچ 7 نمبراں دی لیڈ جیہڑی پاکستان دی وائٹ ٹیم دے کھڈاریاں نے بنائی ہے۔ میچ سماپت ہو چکا ہے۔ 7 نمبراں دے فاصلے دے نال پاکستان دی وائٹ ٹیم اس میچ دی جیتو بنی ہے تے میچ دی جیتو بنن تے ٹیم جیہڑی تھرڈ پلیس پراپت کر چکی ہے۔ چوتھے نمبر تے ایران والے کھڈاری رہے۔ پہلے تے دوجے نمبر تے آؤن والیاں ٹیماں دی جنگ جیہڑی کبڈی دی ہن میدان دے وچ ہون جا رہی ہے۔ پاکستان گرین تے چڑھدا پنجاب انڈیا دیاں ٹیماں۔ جی بالکل جی، مقابلہ 24 point Islamic republic of Iran دی۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔